یقین کرو زیادہ ٹائم لنگ گیا ہے، تھوڑا باقی رہ گیا، زیادہ وقت میرا تھوڑا گزر گیا ہے۔ اگر بندہ اپنے زندگی نہیں ریشو کڈے، راتاں وکھریاں کر دیا، کیونکہ رات بندہ سین وچ گزار دینا، تے پہلے 14 سال جڑے نا انسان دی زندگی نے او تے بیہوشی نے عالم وچ گزرنے، جاگتاں کی پتہ ہی کوئی نہیں ہونا، میں کہہ پیا کرنا 14 سال تو بعد انہوں تھوڑی بہت ہوش آنی ہے، اور راتاں بھی کٹ دیو تے ٹوٹل انسان دی زندگی ٹوٹل او 25 سال ہے جڑی انہیں گزارنی ہونی ہے۔ باقی بڑھاپا، بچپن، راتاں کٹ کے اے انسان نہیں وقت گزرنا ہے۔ حضرت نوح علیہ السلام نا نا تساں سارے پراواں سنیا ہو سی، ماشاءاللہ میرے مسلک نے مقتدر لوگ بیٹھے، اے بڑے سچے لوگن، سچے لوگن۔ حضرت نوح حضرت آدم تو بعد تشریف لے کے آئے، اور سبحان اللہ 950 سال آپ نے اپنی امت نو تقریراں کی تھی۔ کتنے 100 سال؟ تھوڑا جا اچھی، ایک باری ذرا گنگیاں نو چھٹی، ڈوریاں نو چھٹی، جڑے زنانیاں پیچھے ماں نو گالاں کڈنے انہاں نو چھٹی، جڑے 11 بیلیاں پیچھے پیو نو تکے مارنے انہاں نو چھٹی، باقی آگے اپیلے۔ کتنے 100 سال؟ 950 سال۔ ہن مینوں دسو بھئی جس نبی 950 سال صرف تقریراں کیتیاں، اس نے اپنی عمر کتنی ہو سی؟ تو پھر اگوں جڑے سنن والے انہاں نے عمراں کیڑیاں کی ہو سن۔ ایک دن حضرت نوح ممبر تے تشریف فرمان، اور آخری نبی نہیں آخری امت نہ ذکر چھڑ گیا، اور حضرت نوح نے آخری نبی پاک نہیں آخری امت نہیں عمر دسی، تے ایک بڈھی جئی مائی وچ کھل گئی، آہنی ہے سونیا تسی پہ فرمانے ہو کہ انہاں نے عمراں زیادہ تو زیادہ 65 تو 70 سال نے درمیان ہو سن، تے اگر او عمر میں نو مل جائے نا میں تے ساری زندگی سجدے چی لنگا دیا۔ میں تے سجدے تو سیری نہ چاہوں۔ میرے دوستو تے میرے بھائی، خدا نہ نام لے، اے زندگی چند روزہ جے، اے ٹر جانی جے، اے تساں برف نہ بندہ تکیا ہو سی جڑا برف ویچنا ہے، برف اس بلاک رکھے ہونا ہے برف نہ، تے بار بار بوریاں پڑ پانا ہے، بار بار اپر کپڑے پانا ہے، بار بار بات اس کی بچانا ہے، تے او جس ٹائم کھرن لگ پوے نا تے پھر اس نی نظر گاہ کال ہونی ہے بھئی اللہ کرے کوئی آوے تے میرا سودا وک جائے، تے آخر تے وہ منتاں بھی کرن لگ پینا ہے، یار لے جاؤ برف، میری تے تسانی زندگی برف نے بلاک نی طرح پگھل رہی ہے۔ لوگ بڑے مان کرنے میں چودھری، میں راجہ، میں ملک، میں اے پلازے نہ مالک، میں اس بنگلے نہ مالک، اور کفن کا کپڑا اس کا وہ دکان پہ آ چکا ہوتا ہے، اسے پتہ ہی نہیں ہوتا کہ میری زندگی کے چند روز باقی رہ گئے ہیں۔ میرے گرامی قدر احباب، ہاں اللہ اکبر، ساڑھے بزرگ فرمانے بندیا تو جدو دنیا تے آیا سے نا تے تو پیا رونا سے تے لوگ پہ ہسنے سن، بچہ جدو پیدا ہوئے او رونا ہونا ہے، تے جڑا بچہ تے جاکت روے نہیں نا تے کار والے بھی پریشان ہو جانے، کیونکہ اکھاں جاگتے نہیں بند ہونیاں بھئی مویا یا جینا ہے، تے بچہ رو پوے تے مامے بھی خوش تے چاچے بھی خوش تے پھپھیاں بھی خوش تے ماسیاں بھی خوش تے پیو بھی تے ماں سارے خوش ہو پینے، کیونکہ بچہ رو پیا ہے، لہذا اس وقت رونا بچے نی زندگی نی علامت ہونا ہے۔ داتا صاحب فرمانے او بندیا تو جدو دنیا تے آیا سے تے تیرا رونا تیری زندگی نی علامت بنیا سی، اس شان نال زندگی گزار کے جا کہ تو ہس رہا ہوئے تے لوکی رو رہے، تو ہس رہا ہوئے تے لوکی رو رہے ہو من۔ ہاں گرامی قدر احباب، اے زندگی بالکل چند روزہ جے، اللہ نے ایک ولی نی داستان تو آنو سنان لگا، ہائے کیا بات ہے، اللہ نے ایک نیک بندے چوکچ کھل کے پہ رومن، کسے بندے پوچھیا سرکار کیوں رونے ہو؟ آپ نے فرمایا بندیاں نہیں اپنے رب نال صلح پیا کرانا۔ اس آگیا تے صلح پہ کرانے ہو تے رونا کیا مقصد ہے؟ آپ نے فرمایا تاں پیا رونا کہ رب تے من گیا ہے بندے نہیں پہ من۔ آئے ہائے میں منتاں کیتیاں خدا نہ نانے، آؤ آؤ مسجد نہ دروازہ کھلے ہے، آؤ او اللہ نہ کار کھلے ہے، آؤ ماں باپ کی خدمت کرو، اپنے رب نو مناؤ، توبہ کرو، معافی منگو، گناہاں واسطے چپ جاؤ اپنے رب نے سامنے، تے کوئی بندہ منن واسطے تیار نہیں، اللہ من گیا ہے بندے نہیں پہ مننے تے تاں پیا رونا، تے چند دن گزرے تے اوہی بزرگ قبرستان وچ کھل کے پہ رومن، تے اوہی بندہ اتفاقاً گزریا تے اس آکھیا کرما والے ہو، چوکاں تکیے تے تاں رونے ہو، قبراں والے پاسے جائیے تے تاں رونے ہو، اج کیوں پہ رونے ہو؟
آپ نے فرمایا اج پھر صلح پیا کرنا. آئے ہائے تھوڑا جہا اچھی بولو. اچھا بولن نال بالکل تانوں کچھ بھی نہیں ہوندا. اگر کوئی ٹھڈا چ وٹ شٹ پی جائے یا سر چ درد ہو جائے, پیناڈال دی گولی میں جیب چ رکھی ہے چاہیے سا. سبحان اللہ اچھی بولو. آئے ہائے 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 میرے دوستو تے پائیو تے گرامی قدر احباب. اس آکھیا جناب آج کیوں رونے ہو؟ آپ نے فرمایا آج تاں پیا رونا کہ آج اے من گئے او نہیں پیا من. ہائے ہائے اے من گئے او نہیں پیا مننا. میری تے تواڈی قبر تک اور مرن تک ساری کھیڑے, اس تو بعد میریاں تے تواڈیاں کھیڑاں ختم ہو جانیاں. اس تو بعد معاملہ خدا دے سپردے. اس تو پہلے پہلے جو کرنا جے کر لو. میرے گرامی قدر احباب, یہ موت کسے کی نہ نے چھوڑنی, نہ نے چھوڑنی کسے کی. خدا نہیں قسم ہے نہ نے چھوڑنی. نہ امیرانو نہ غریبانو, نہ عالمانو نہ ان پڑھانو, نہ بادشاہانو نہ وزیرانو, نہ فقیرانو نہ امیرانو, نہ کوٹھیاں آلیانو نہ چوپڑیاں آلیانو, نہ لینڈ کروزر آلیانو نہ موٹر سائیکل آلیانو. کسے نو موت نہ نے چھوڑنی. موت آنا ہی آنا جے. ماں اپنے بچے نو بھیجے کہ جا میرا پتر ڈڈیال بازار چو سودا لے کے آ, تے تھوڑی دیر بعد ماں نو پتہ لگے اللہ نہ کرے کہ تیرے بچے دا ایکسیڈنٹ ہو گیا ہے. ایمان نال دسو اس ماں تے کے گزرے گی؟ اے نال کچھ بھی نہ لے کے جانا. بالکل پکی گل جے. قبر دیاں 6 دیواراں جے 6, ایک سجے ایک کھبے اور ایک اتے, ایک تھلے, ایک آمنے, ایک سامنے تے ایک پچھے. 6 دیواراں جے تے 6 دیاں 6 مٹی دیاں جے. کسے ایک دیوار تے بھی سیلنگ کوئی نہیں. ایک دیوار تے بھی قبر دی تے سیلنگ کوئی نہیں. مٹی نہ کھڑکی نہ بوا نہ باری. تو جائیں گا تے کھڑے پاسے نس کے جائیں گا. دس تے صحیح تو کدھر جائیں گا نس کے؟ ہاں وقتی تمتع من شمیم عرار نجد فما بعد العشیت من عراری. میری اور تواڈی زندگی سیکنڈ منٹ گھنٹے دن تے دن ہفتے تے ہفتے مہینے سال بن کے تیزی نال گزرتے جا رہے. کامیاب جو بندہ جڑا مرن تو پہلے اس نو بھی راضی کر لوے تے روضہ رسول والے نو بھی راضی, او کامیاب جی. او نہ کامیاب جنہیں پلازا بنا لیا اور بچے نو بہن اٹھن دی تمیز کوئی نہیں, بچے نو وڈے چھوٹے نہیں تمیز کوئی نہیں, اور پیو نہیں چار پائی اگے پئی ہے تے پتر نہیں پیو نہیں چار پائی پئی ہے تے پتر واسطے پیو پلازے بنا کے گیا ہے تے پترے کی یہ نہیں پتا بھی جنازے پڑھنا کیا ہے. خدا کی قسم اٹھا کے کہہ رہا ہوں ایسا نالائق باپ جب قبر میں جائے گا تے نکیرین بھی لتر مارن گے تے قیامت والے دن فرشتے بھی مارن گے. تے اگر ساری زندگی مرچا نال روٹی ڈوب کے کھا گیا ہے لیکن بچے نو چنگے راہ لا گیا ہے, ایسا باپ قبر میں جائے گا تو نکیرین پیر بھائیوں جیسا سلوک کریں گے اور قیامت والے دن فرشتے بھی پیر بھائیوں جیسا. ہاں گرامی قدر احباب, حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ بہت بڑے اللہ دے ولی نے, بہت بڑے اللہ دے ولی نے, لیکن ولایت تو پہلے بادشاہ سن. علماء کرام نے تاریخ دیاں کتاباں دے اندر انہاں دا ذکر فرمایا ہے. اتنے بڑے بادشاہ سن کہ جب تک پھلاں دی سیج نہ بچھائی جائے یار تے انہاں نوں نیند نہیں سی آندی. اے اپنے بیڈ تے چار پائی تے پھلاں دی سیج بچھانے سن. موتیے دے پھل وکھرے, گلاب دے پھل وکھرے, چمیلی دے پھل وکھرے, اور اس غرض وسطی انہاں پورا محکمہ بنایا ہوئے اسی. کچھ بندے بوٹے لان والے, کچھ بندے پھل چنن والے, کچھ بندے بوٹیاں دیاں گوڈیاں کرن والے تے کچھ بندے بوٹیاں نو پانی لان والے. آخر تے عورت سی بڑی خوبصورت جدی ڈیوٹی سی بادشاہ دے بیٹھ تے ہو پھلاں دیاں پتیاں شام دے ٹائم بچھا دینی سی تے بادشاہ آندا سی تے آ کے تے پھلاں دیاں پتیاں تے سو جاندا سی. میرے گرامی قدر احباب, میں تہاڈے کول پوچھنا چاہنا ہوں بادشاہ کتنا اونچا ہوئے گا جنہیں جڑا بیٹھ تے پھلاں دیاں سیجاں تے سون والا. ایک دن مالن نے پھلاں دیاں پتیاں بچھائیاں بادشاہ دے بیٹھتے تے انتظار پئی کریں گے بادشاہ آوے تے آگے اپنے بیٹھ تے آرام کریں. اے جویں بندے دے دل وچ خیال آندا ہے اس خاتون دے دل وچ خیال آیا کہ ایک طرف اسیاں جڑے اٹاں تے سر رکھیے تے سانو نیند آ جاندی ہے,
پتھراں تے سر رکھیے نیند آ جانی ہے، اور ایک طرف بادشاہ ہے جب تک پھلاں دی سیج تے نہ سویں نو نیندر نہیں آنی، اے جویں انسان دے دل وچ خیال آندا ہے تے مالن اپنے آپ نو کہندی ہے لیٹ ہو گیا بادشاہ، اپنے کم پیا کردا ہے مال دے اندر بیٹھ کے، کیوں نہ پھلا دیاں پتیاں تے ذرا لیٹ کے ویکھ۔ آخر مزہ کیوے کہ بادشاہ جب تک انہاں تے نہ لیٹے انہوں نیند نہیں آندی۔ او نوکرانی بادشاہ دی ملازمہ سیج بچھان والی مالن انہاں پھلا دیاں پتیاں تے جوئیں لیٹی نہ تے پھلا دیاں خشبواں چڑیاں تے انہوں نیند آ گئی تے ستی پئی تے بادشاہ اندر آ گیا تے انہیں جوئیں اپنے بیڈ تے اس نوکرانی نو ویکھیا نہ تے غصے نال اگ بگولا ہو گیا، آدھا ہے ہوندی کون ہے میری نوکرانی میرے بیڈ تے سون والی، ایک تے میری نوکرانی ہے تے دعا بیڈ میرا ہے تے پھلاں دی سیج تے ستی ہوئی ہے۔ انہیں فوجیاں نو بلایا، سپاہیاں نو بلایا، انہاں نو کہندا ہے اے لو ڈنڈے ڈانگا تے مارو اس کمینی عورت نو، اے ہوندی کون ہے میری بیڈ تے سون والی۔ میرے گرامی قدر احباب، اللہ کرے میں تیرے ضمیر تے دستک دے کے جاواں، پتہ نہیں میرے کو لفظ کوئی نہیں آ جڑے لفظ ہے نہیں قبول کر لویں۔ میرے بھائیاں تے گرامی قدر احباب، اے جڑیاں محفلاں نے اے کوئی تماشے وستی نہیں ہونیاں، اے کوئی میلہ نہیں ہے، اے نبی پاک دی یاد دی محفل ہے، اے موت دی یاد دی محفل ہے، آخرت دی یاد دی محفل ہے۔ او ستی ہوئی ہے تے آ گئے فوجی سپاہی حکم دے تابعدار تے انہاں آ کے ڈنڈے برسانے شروع کر دیتے، ڈنڈے لگ دے جاون تے مالن تے نوکرانی دیاں ہڈیاں دی ٹوٹن دی آواز پئی آئے، لیکن بادشاہ حیران ہویا کہ انہوں ڈنڈے لگ دے جاون تے او ہستی جائے۔ ایک باری ذرا پیار نال اے جڑے میرے بھائی کرسیاں تے بیٹھے نے، میں انہاں نوں بھی اپیل کراں گا اے بھی ذرا بول جاون سبحان اللہ۔ ہائے ہائے ڈنڈے لگتے جاون اور روندی جائے، روندی اور ہستی جائے، ہستی جائے تے بادشاہ بڑا حیران ہویا کہ لوگاں نوں مار پویں تے انہاں دیاں چیخاں نکل جاندیاں۔ ایک ایسی نوکرانی ہے جنوں ڈنڈے پہ لگ دن تے ہڈیاں دے ٹوٹن دی آواز پئی آندی ہے تے ہسدی ہے پئی۔ بادشاہ نے فوجیاں نوں آکھیا ذرا رک جاؤ، او سپاہیو ذرا ڈانگاں روک لو، ڈنڈے روک لو۔ اس نوکرانی نوں نیڑے بلایا، آپ بادشاہ کہندا ہے لوگاں نوں ڈنڈے لگن لوگ روندے نے تے تو ہسنی کیوں ہے، درد نہیں پیا ہوندا؟ او کہندی ہے بادشاہ تینوں کہ دساں ہڈیاں میریاں چور چور ہو گئیاں تے جسم دا کوئی حصہ ایسا نہیں جس چوں خون نہ پیا نکلنا ہوئے، مینوں بڑا ڈاڈا پیا درد ہوندا ہی۔ تے بادشاہ کہندا ہے درد پیا ہوندا ہے تے ہستی کیوں ہے؟ اس نے جڑا جملہ بولیا اللہ کرے تیرے کناں دے رستے تیرے دل تے جا کے دستک دینے ہوئے تیری زندگی بدل دیویں گا۔ او کہندی ہے بادشاہ سلامت اگر ناراض نہ ہوئے نا تے ایک گل سوچ سوچ کے میں پی ہسنی آؤں۔ بادشاہ کہندا ہے او گل مینوں وی دس تے او بڈھی کہندی ہے کہ میں تاں پی ہسنی آں کہ دو گھڑیاں میں اس تے ستی تے ایڈی مصیبت پائی، حشر کی ہوسی اس بندے دا جس ساری عمر لنگا۔ دو کڑیاں ستیاں تے مار کھا کھا کے تباہی نکل گئی۔ تیرا کے بنسی او بادشاہ، تو تے ساری زندگی غفلت نال پھلانی سیج تے گزار دیتی ہے۔ خدا کی قسم اٹھا کے کہتا ہوں میاں صاحب کہندے نے اے گل جوں ہی دے منہوں نکلی نا، اقبال کہندا ہے دل سے جو نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے۔ میاں صاحب کہندے نے لگ گئی چوٹ محبت والی پھر عشق نشیں وچ آیا، تن من دھن دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلا۔ او چودھری صاحب، ملک صاحب، راجہ صاحب، مجوکا صاحب، میمن صاحب، تیرے مرن دی دیر ہے، تیرے
بچے تیری جائیداد تے قبضے کر لین گے، تیریاں بچیاں حصیاں وستی بھائیاں نال لڑنا شروع کر دین گیاں، تیرے مرن دی دیر تیرا سب تو بڑا بیٹا تیرے نیڑے آئے گا اور تیری انگلی چ پایا چھلا بھی لا کے تے اپنی انگلی چ پا کے ویکھے گا مینوں سونا پیا لگدا یا نہیں پیا لگدا۔ پیو نہ موبائل جیبے چوں کڈو اور پیو نہ چھلا انگلی چلاؤ، او تیرے کپڑے اگلے بٹنا نال نہیں کھوڑن لگے، او کینچیاں لے آن گے تے تیرے کپڑیاں نو کینچیاں نال کٹ دیتا جائے گا اور تینوں ننگا کر کے تختے تے لٹا دیتا جائے گا۔ اور جنہ پیچھے حرام کھانا رہے ہیں، جنہ پیچھے پلازے بنانا رہے ہیں، جنہ پیچھے کوٹھیاں بنانا رہے ہیں تے جنہ پیچھے حرام حلال دیاں فرق تے برابریاں نو مٹانا رہے ہیں، اور تک تیری جائیداد تے قبضہ کر گئے نہیں، اور تیری گڈی تے قبضہ، تیری کوٹھی تے قبضہ، تیرے پلازے تے قبضہ۔ ہاں ہاں تیرے مرن دی دیر تیرا بیٹا مسجد دے امام نو آکے آکے گا جلدی آؤ، گرمیاں دے دن نن میرے پیو دی میت کدرے بو نہ مار جائے، آؤ تے جنازہ پڑھاؤ۔ اوے بڑی مہربانی کرن گے، تیرے بچے تینوں 18 میٹر کفن نہ کپڑا پوا دین گے، تیری 4 پائی اٹھا کے قبرستان پہنچا دین گے، تیرا جنازہ پڑھا دین گے۔ او جنہ پچھے حرام کھانا رہے ہیں نا، او تک لے قبر تے مٹی پا کے تے دعاواں منگ کے پہ جانے نہیں۔ خدا دی قسم ہے میں بڑیاں چودھریاں دے جنازے پڑھائے، میں بڑیاں ملکاں دے جنازے پڑھائے، میں بڑیاں راجیاں دے جنازے پڑھائے، ہاں بڑے ارب پتی لوگاں دے جنازے پڑھائے جنہاں 14 ملازم نال رکھے ہوئے اور انہاں ٹیشو پیپر دین واسطے اپنے بندے وکھرے رکھے ہوئے، میں ایسے بندیاں دے جنازے پڑھائے، لیکن اج تک مینوں کوئی بندہ ایسا نہیں ملیا جنہیں بچے نو دفنان دے ٹائم مینوں آکھے ہوئے میرے بچے نو کدے حوالے کر کے پہ جان دے ہو، ادھے تے دفتر وچ وی اے سی، ادھے گھر وچ وی اے سی، ادھی گڈی وچ وی اے سی، اتھے کدے حوالے کر کے میرے بچے نو پہ جان دے ہو، اتھے تے مٹی ہے، کوئی کھڑکی نہیں، بوا باری نہیں، مینوں کوئی ماں ایسی نہیں ملی جڑی اپنے پتر نال قبر وچ لیٹ جائے، کوئی پیو نہیں ملیا جڑا پتر نال قبر وچ 2 لمحے لیٹ جائے، کوئی ماما نہیں ملیا جڑا بھانجے نال قبر وچ لیٹ جائے، کوئی چاچا نہیں ملیا جڑا بھتیجے نال قبر وچ لیٹ جائے۔ ہاں تیرے مرن دی دیر او خدا دی قسم ہے، قبر دے اندھیرے دے اندر جتھے تیری ماں نہیں آئے گی، تیری بہن نہیں آئے گی، خالہ مامی نہیں آئے گی، پھرا نہیں آئے گا، اور مل کے بولو اتھے کملی والا آوے گا، سانو کملی ہیٹھیں چھپاوے گا، ساڑے ستے بھاگ جگاوے گا، پڑھیے لا کیا بات ہے تواڈی، کیا بات ہے۔ کلمہ پڑھن وچ بھی سوچی پہ گئے نے پتہ نہیں پڑھیے یا نہ پڑھیے، او خدا دا نام منو کلمہ پڑھو، لا الہ حق لا الہ الا اللہ۔ او راجہ صاحب، او ملک صاحب، او چودھری صاحب، او میمن صاحب، او مجوکا صاحب، او جنجوہ صاحب، تیرے مرن دی دیر تینوں کلیاں کرتی کڈن گے اتے جنگل جا کے چھڈن گے، ہیٹھ قبر دے کڈن گے، پڑھیے لا حق لا الہ اللہ اکبر اللہ اکبر۔ وہ جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے گا، سانو کملی ہیٹھ چھپاوے گا، ساڑے ستے پاگ
جگاوے گا پڑھیے لا میں تے تسی پتہ نہیں کیڑی غفلت دے اندر تے کیڑے دھوکے دے اندر وقت پہ گزارنے ہاں اج اگر سانو کوئی یار بیلی کال کرے نا تے کبھی میں ڈڈیال کھڑا چک سواری کھڑا میر پور کھڑا اور میں پنڈی چو آ رہا تے لاہور جا رہا تو کتے تے تو کہیں کہ میں بروٹیاں بیٹھا ڈڈیال تے وہ کبھی آنا تے آئس کریم تینوں کھلاواں مچھلی تینوں کھلاواں تو اپنے یار دی کال پچھے میر پور چلا جانا ہے چک سواری چلا جانا ہے دینے چلا جانا ہے جہلم چلا جانا ہے ہاں میں تیرے کول پوچھنا چاہنا یار کال کرے تے اڈیاں لمبیاں سفراں دے تے تیرے گھر دے بوئے دے سامنے اللہ دا گھر ہے تے تینوں مؤذن روزانہ 5 واری کال کر 5 واری تو اللہ دی کال ریجیکٹ کر دینا ہے او تینوں یار نے نہیں بخشوانا تینوں مدینے دے تاجدار نے بخشوانا ہے پڑھیے لا الہ ہر چیز دا میرٹ ہے میرٹ تو بغیر وہ چیز نہیں ملدی اے توڑے یونائٹڈ بینک کے چوک دے اندر اے بی ایل بینک کے یونائٹڈ بینک کے الائیڈ بینک کے حبیب بینک کے انہاں بینکاں دے سامنے جڑا سنتری کھڑا ہے نا کن لے کے ادا بھی میرٹ ہے میرٹ تو بغیر ایک سنتری بھی بینک دے دروازے اگے نہیں آندا کوئی ٹیچر بھرتی ہوندا ہے سکول دے اندر ادا بھی کوئی میرٹ ہے تے ایویں اور جناب والا کوئی طالب علم سکول داخل ہوندا ہے ادا بھی کوئی میرٹ ہے میرے بھائیو تے میرے دوستو جس بندے دی صبح دی نماز بسترے دے اندر گزرے تے ظہر دی نماز اور روٹی کھانے لنگ جائے تے عصر دی نماز میچ ویکھنے لنگ جائے تے مغرب دی نماز ریموٹ لے کے تے ٹی وی چینل بدل دیا لنگ جائے تے صحافیاں دے جھوٹے تبصرے سننے لنگ جائے تے عشاء دی نماز کنا دے اندر ہینڈ فری پا کے بندہ سو جائے تے او بھی آکھے مینوں جنت ملے گی میں کہ جنت تیری خالہ نہ واڑا نہیں جنیا اے جنت تیری پھپھی نہ واڑا نہیں ہے حسین دی جاگیر اے تیری خالہ نہ کارے جنت تینوں لبسی وا لبسی تینوں کتھوں لبسی جس بندے نے غفلت دے اندر زندگی گزاری ہے وہ گل لکھ کے تے کاغذ دے اندر جیب وچ پا لوے جنت انہوں ملے گی جنہیں حسین نال اپنیاں یاریاں پکیاں رکھیاں مدینے دے تاجدار نال محبت کی دیئے نبی نوی منے آئے تے نبی دیوی منی ہے جنت دا او حقدار ہے او تینوں جنت کیویں ملے گی میں غفلت وچ زندگی گزارا مینوں کیویں ملے گی جنت میں پوچھنا چاہنا وا او جنت تے اس حسین دیے کہ جدے گردن دے سجدے دے دوران ایک وار ہویا شمر نے دعا وار کیتا شمر نے تریا وار کیتا حسین نے سجدے جو سر نہیں اٹھایا حتیٰ کہ علماء نے لکھے شمر ملعون نے 14 وار امام علی مقام دی گردن دے کیتے تے امام دا سر سجدے دے اندر تے 14ویں وار تے او دے ہاتھ کمن لگ گئے تے آپ نے سجدے چو بول کے آکھیا اوے شمر تینوں اپنی طاقت تے ناز ہے مینوں نانے مصطفیٰ دی صداقت تے ناز ہے اوے تو کیوں تھک گیا ہے میں بھگوڑا نہیں ہاں میں علی دا پتر حسین نام ہم جنت کا لیں اور کام ہم وہ کریں جو جنتیوں کے نہیں ہیں کسی اور کے ہیں تو ہمیں کیسے ملے گی جنت میرے بھائیوں اور گرامی قدر احباب میری اور تواڈی زندگی تیزی نال گزر دی جا رہی ہے تیزی نال اے جانے ہو نا تسی پنڈی جاؤ اسلام آباد جاؤ اتنے سگنل ہونے سگنل 3 بتیاں ہونیاں ایک یلو کلر نہیں ایک گرین کلر نہیں ایک ریڈ کلر نہیں اور اتنے جڑے وڈے اشارے نا وڈے سگنل انہاں تے نمبر بھی چلنے نمبر تے جو ہی ریڈ لائٹ جلے تے پہلا نمبر شروع ہونا ہے 102 پھر اس کو تھلے 101 پھر 99 پھر 98 پھر 80 پھر چلنے جب 0 پہ آتی ہے تو وہ یلو لائٹ جلنے کے بعد پھر گرین ہو جاتی ہے جو بندے یورپ گئے ہیں وہاں تو سگنل کے ساتھ باقاعدہ طور پہ وہ نمبر چلتے ہیں گرامی قدر احباب امیار میری اور تواڈی زندگی دے سگنل پیچھے دی طرف جا رہے اور سیکنڈ کم ہوندے جا رہے ہیں اج تو
10 سال پہلے میری جنہ بندیاں نال ملاقات ہوئی سی انہاں دیاں داڑیاں کالیاں سن اج میں جدوں انہاں نوں ملیا تے انہاں دیاں داڑیاں دے اندر زیادہ بال سفید ہیں تے جنہاں نوں اج تو 5 سال پہلے میں سفید ریش ویکھیا سی اج انہاں نے ہاتھ وچ کھونڈی بھی ہے تے کئی ایسے جڑے دنیا تو جا چکے ہیں خدا کی قسم اٹھا کے کہہ رہا ہوں میرے بھائیوں میری آپ کی زندگی تیزی سے گزرتی جا رہی ہے کامیاب وہی بندہ ہے جو مرنے سے پہلے پہلے اپنے رب کو بھی راضی کر لے اور مدینے کے تاجدار کو بھی راضی۔ کوئی پتہ نہیں جے کسی وقت حضرت یعقوب نا تساں سنیا ہوئے گا علماء کرام بیٹھے نہیں تھے حضرت یعقوب آپوں بھی نبی آپ دا بیٹا حضرت یوسف بھی نبی میں قربان جاواں اتنی عظیم ہستی جناب سیدنا حضرت یعقوب علیہ السلام نے آپ نے 4 فرشتیاں نال ملاقات ہوئی جبرائیل میکائیل اسرافیل تے اسرائیل آپ نے تیناں نوں چھوڑ کے تے اسرائیل نوں نیڑے بلایا آپ نے فرمایا جڑیاں سنیا ہے تو لوکاں نہیں جانا کڈنا ہونا ہے تو مینوں اے بھی پتہ چلیا کہ تو بغیر دسے آ جانا ہے ایک مہربانی کری مینوں دس کے آویں تاکہ میں تھوڑی جی موت دی تیاری کر لواں ملک الموت دی حضرت یعقوب نال کمٹمنٹ ہو گئی وعدہ ہو گیا کہ تانوں آواں گا تے دس کے آواں گا میرے گرامی قدر آپ چند سال گزرے تے ملک الموت آ گیا آپ نے فرمایا کون آدھے اوہیاں جڑا نہ آواں تے نہیں آنا وا آ جاواں تے خالی نہیں جانا وا میں کڑیاں دے سواگ لے جانا لوگاں دے مال ونڈ جانا میں بچیاں نوں یتیم کر کے ٹر جانا لوگ روندے پے ہوندے نے میں کسے رون والے دی کدے پرواہ نہیں کیتی آپ نے فرمایا ملک الموت ہے آدھے جی میں ملک الموت ہوں آپ نے فرمایا میرا تیرا وعدہ کے سی کہ مینوں دس کے آویں گا دسیا کوئی نہیں ایویں ہی آ گئے ہیں پیغام کیوں نہیں بھیجیا تے ملک الموت کہندا جناب میں تے ایک نہیں کئی پیغام بھیجے نے آپ نے فرمایا میرے کول کوئی بندہ نہیں آیا کہ تیرا مطلب ہے گل کرن دا انہیں جڑا جملہ بولیا بزرگاں کے بھی ہاتھ پیا جوڑنا بچیاں کے بھی ہاتھ پیا جوڑنا تے جڑے کرسیاں تے میرے بھائی بیٹھے نے میرے وسطی سارے قابل احترام ہو انہاں محفلوں میں بندے لائے نہیں جاتے بلائے جاتے ہیں اتھے رینجر لے کے نہیں آندی اتھے مدینے دے تاجدار دی اجازت نال سارے آئے ہو تے حضور دے بلائے ہوئے ہو سارے حضور دے بلائے ہوئے ہو میں تواڈے اگے اپیل پیا کرنا جملہ ضائع نہیں کرنا تے آپ نے فرمایا تو بندہ کوئی نہیں بھیجیا ایویں ہی آ گئے تے ملک الموت کہندا جناب میں تے کئی پیغام بھیجے فرمایا کیڑا کیڑا پیغام بھیجے آدا جدوں تواڈی کالی داڑھی دے اندر چٹا بال آیا اے میرا پہلا پیغام او بولو سبحان اللہ جدوں تواڈی اکھ تے اینک آئی اے میرا دعا پیغام جدوں تواڈا پہلا دند گر گیا بڑھاپے دی وجہ تو اے میرا تریا پیغام جدوں تواڈے ہاتھ وچ کھونڈی آئی اے میرا چوتھا پیغام جدوں تواڈا لک نیواں ہو گیا اے میرا پنجواں پیغام تدوں تواڈے باپ دادا دے جنازے قبرستان ول اٹھے نا میرا چھواں پیغام میں تے یکے بعد دیگرے کئی پیغام دیتے تسی کہندے ہو بندہ میرے کول آئے کوئی نہیں اوے لک دا دورہ ہونا اکھاں تے اینک دا آنا کناں ٹوٹیاں دا پینا ہاتھ وچ کھونڈیاں دا آنا میرے تے تیرے موت دی طرف اٹھ دے قدم نے کامیاب ہے او بندہ جڑا مرن تو پہلے رب نو بھی راضی کر لوے شاہ عرب نو بھی راضی رضی اللہ تعالی عنہ 24 لاکھ مربع میل کے سرکاری حکمران ہیں اور میرا پاکستان ٹوٹل 4.5 لاکھ مربع میل وچ کشمیر تو لے کے کوئٹے دیاں پہاڑیاں تک اور کراچی دے ساحل تو لے کے افغانستان دے تورخم بارڈر تک میرا پاکستان ٹوٹل 4.5 لاکھ مربع میل دے اندر ہے میں حضور دے نوکر تے قربان جاواں جدے پیراں تلے ادھی زمین دی حکومت دے کپڑیاں تے 17 ٹاکیاں لگیاں اور ساریاں ٹاکیاں کپڑے دیاں نہیں کچھ ٹاکیاں چمڑے دیاں بھی نے جڑیاں حضرت عمر فاروق دے کپڑیاں تے لگیاں ہویاں گرامی قدر احباب میں تانوں کیویں سناواں جناب فاروق حضرت عمر فاروق دیاں گلاں آپ سرکاری کم پہ کر دین
ایک بندہ باہروں اندر آیا کپڑیاں تے ٹاکیاں والاں چوڑیاں پیراں جتیاں کوئی نہیں تے پینڈو تے دیہاتی جہا بندہ تے دروازے دے اندر اچھی آواز نال کھڑا ہو کے کہندا یا عمر آپ نے جو ہی مڑ کے ویکھیا نا تے کہندا سرکاری کم کرنے لا تنس موتک موت نو نہ بھول جائیں آپ دے ہتھوں قلم گر گیا کاغذ گر گیا رو کے انہوں ویکھنا شروع کرنے لیتا آپ نے فرمایا ایک باری پھر بول کے بولے ایک باری پھر بول کے آئی وہ کہندا سرکاری کم کرنے جڑیاں کدھرے موت نو نہ بھول جائیں آپ رو پے رونے نیڑے بلایا تے بلا کے فرمایا اے اگر روزانہ میں نو آ کے جملہ بولے نا ہر مہینے بعد تنخواہ جانے تے عمر جانے ہر مہینے بعد میرے کو تنخواہ لے لویں اگر اور روزانہ آوے تے دروازے اندر کھڑا ہو کے کہے یا عمر لا تنس موتک موت نو نہ بھولی آپ ہر مہینے بعد انہوں تنخواہ دیون علماء نے لکھے 4 مہینے بندہ پابندی نال روزانہ آنا رہا تے 5ویں مہینے جو ہی انہیں اندر پیر رکھے آپ نے جیب ہاتھ پائے تے پیسے کٹ کے فرمایا اے لے تنخواہ تے کل نہیں آنا تے رو کے کہندا ملازم بدل لیا جے فرمایا نہیں ملازم نہیں من لیا تے کہندا مینوں دسو نا مینوں کیوں پہ چھٹی دیندے ہو او میرے دوستا تے بھائیا میں نہیں جاننا وا تو کتھوں تشریف لے کے آیا ہے لیکن اے گل میں جاننا وا اج اس مجمع دے اندر 100% لوگ بیٹھے نے جڑے نبی پاک نال پیار کرن والے نے صحابہ نال محبت کرن والے نے اہل بیت نال عشق کرن والے نے او میرے بھائیو میں تانوں پی ٹی آئی دے چیئرمین عمران خان دیاں گلاں نہیں سنائیاں میں تانوں مسلم لیگ نون دے چیئرمین میاں نواز دیاں گلاں نہیں سنائیاں میں تانوں پیپل پارٹی دے بلاول دیاں گلاں نہیں سنائیاں میں تانوں مدینے دے تاجدار دیاں گلاں سنا رہا ہوں تے مدینے دے تاجدار دیاں نوکراں دیاں گلاں سنا رہا ہوں آپ نے فرمایا اے لے پیسے کل نہیں آنا کہندا کیوں چھٹی پہ دیندے ہو ملازم ہور رکھ لیا جے فرمایا نہیں ملازم کوئی نہیں رکھیا تے کہندا مینوں کیوں پہ چھٹی دیندے ہو چلو میریاں موجاں لگیاں روانار آپ نے فرمایا نیڑا اچھا نا انہوں نیڑے بلایا تے انہوں اندر لے گئے کمرے دے اندر اور اپنی کالی داڑھی چوں ایک چٹا وال وکھرا کر کے فرمایا اے تک پہلے تو ڈران آندا سے ہن مینوں گھر وچ ڈران والا آ گیا میں جدوں چٹا بال ویکھاں گا مینوں قبر دی یاد آئے حشر دی یاد آئے گی اور ساڑیاں تے پوریاں داڑیاں چٹیاں ہو جاندیاں ساڑے تے سر پورے چٹے لیکن پھر بھی باز نہیں آنے میاں صاحب کہندے نے ہڈیاں کمن اے گوڑے کھڑکن تے اڑ گیا لکتے را اجے بھی بدیوں باز نہ آیوں اوے جی اوے مرد دلے را او نا کر بدیاں میری اے نا میری نا تیری او جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری او خدا نہ نانے جب بندہ یہ کہہ رہا ہوتا ہے نا کہ یہ سب کچھ میرا ہے زمین کہتی ہے تو میرا ہے مٹی کہتی ہے تو میرا ہے اور سب کچھ تیرا نہیں ہے آج جو ہم کہتے ہیں نا اور اس پیچھے اساں اپنے رشتیاں کی بھی یاد نہیں رکھے کتنے لوگ جڑے اپنی سکیاں پیڑاں نال ناراض ہیں جائیداد نے چند ٹکڑیاں نہیں کھاتے کتنے ایسے لوگ ہیں جڑے اپنے پائیاں نال ناراض ہیں زمین نے چند ٹکڑیاں نہیں خاطر او تو نال لے کے جانی ہے زمین
میرے آقا کریم دا فرمان سنو، ایتھے لکھو ایتھے لکھو ایتھے۔ حضور فرمانے ہیں جس بندے نے کسی کی زمین پہ ناجائز ایک بالشت بھی قبضہ کیا، 7 زمینوں کا توق اللہ قیامت والے دن اٹھا کے اس کے گلے میں ڈالے گا۔ وہ خدا نہیں قسم 3 من بندہ وزن نہ چاہ سکنا، 20 کلو چاہ کے جانا پوے نا رٹے چوک تک تے بندے نیاں چیکاں نکل جانیاں تے بندہ چیکاں مارے گا اور آکھے گا مولا اے لا میرے گلے چو وزن لا لا سنیا مولا۔ اللہ فرمائے گا اے وہی وزن ہے جس پیچھے اپنے اپائیاں نال لڑائیاں کرنا رہے، چاہنا ہوں اے وہی وزن ہے جس پیچھے اپنی بچیاں نال بہناں نال لڑائیاں کرنا رہے ہیں۔ میرے بھائیو تے گرامی قدر احباب میری جھولی چ خیرات پایو۔ اج لوگ غریباں دیاں دعاواں لیندے لیکن غریب بھائیاں دیاں دعاواں نہیں لیندے۔ لوگ غریباں واسطے غریباں کولوں دعاواں لیندے لیکن غریب بہن دیاں دعاواں نہیں لیندے۔ میرے گرامی قدر احباب بیوی وستی تسی 15,000 دا سوٹ بھی لے کے آ جاؤ نا تے بیوی اودے اندر بھی کوئی نہ کوئی عیب کڑ لیندی ہے، آدھی یہ مہنگا سوٹ ہے لیکن رنگ مینوں چنگا نہیں لگا، لیکن کوئی نہ کوئی عیب بیوی کڑ لیندی ہے۔ لیکن اپنی بہن وستی اگر 500 دا سوٹ بھی لے جاؤ نا تے 3 واری انہوں چمدی۔ ماں وستی 1500 دا سوٹ بھی لے جاؤ نا تے بار بار اپنے بچے نو سینے لا کے کہندی ہے میرے بچیا کیڑی لوڑ سی، اے تک نہ بکسا پورا سوٹاں نال بھرے ہے، تو اگر نویں لے کے آندا تے پھر بھی کوئی لوڑ نہیں سی۔ میرے بھائیو اپنی بیٹیاں دا حق پہچانو، اپنی بہناں دا حق پہچانو، اپنے بھائیاں دا حق پہچانو۔ اسلام چند نعریاں دا نام نہیں، چند رسماں دا نام نہیں، چند رواجاں دا نام نہیں، اور تھوڑی دیر پہلے نعرے لا کے اٹھ جان دا نام اسلام نہیں، بلکہ زندگی دے ہر گوشے دے اندر نبی دی غلامی دا نام اسلام ہے۔ میں نے ایک بندہ کہن لگا وارسی صاحب اج مرن تو بعد لوگ دیگاں بھی بناندے نے، مرن تو بعد لوگاں نو دعوتاں بھی دیندے نے تے لکھاں روپے اس مردے تے خرچہ کر دیندے نے۔ اگر اتنے بندے انہوں زندگی دے اندر سہارا دیندے نا تے او مرد ہی نہیں سی، تے جدوں مر جائے تے سارے دوڑ دوڑ کے 4 پائیداں سہارا دیندے کہ میں بھی دیواں، میں رہ نہ جاواں، میں بھی رہ نہ جاواں۔ لیکن اگر وہی سہارا زندگی دے اندر انہوں دے دیندے نا تے رب بھی راضی ہو جاندا تے مدینے والا نبی مر گیا تو ہن سارے پہ 4 پائی کی کندے دین۔ اللہ کریم سانو سمجھن دی توفیق دے۔ آمین اچھی آواز نال بولو نا۔ ہائے ہائے میری اور تواڈی زندگی چند روزہ زندگی ہے، مٹے نامیوں کے نشان کیسے کیسے، زمین کھا گئی آسمان کیسے کیسے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ تاجدار کھڑی میاں محمد بولے آپ فرماندے نے بڑے بڑے شاہ زور بہادر اے دنیا اندر آئے جد نقارا اے موت دا وجیاں ایٹھ قبر دے او میرے اویرہ تیرا پار لان لگا، میری آخری گلہ ذرا غور نال سن کے جائیں، پتہ نہیں زندگی دے اندر پھر کس موڑ تے ملی ہے۔ ایک بندے نے ساری زندگی رب رسول نو راضی کیتا ہے، ایک بندے نے ساری زندگی رب رسول نو ناراض کیتا ہے، ایک بندے نے ساری زندگی ماں پیونیاں خدمتاں کیتیاں، ایک بندے نے ساری زندگی ماں پیونیاں بے ادبیاں کیتیاں، ایک بندے نے اپنے بچیاں نو قرآن دا حافظ بنایا ہے، قاری بنایا ہے، عالم بنایا ہے، اور ایک بندے نے اپنے بچیاں نو وہ انجینئر تے بنایا ہے، ڈاکٹر تے بنایا ہے، لیکن جنازے دیاں دعاواں نہیں سکھائیاں، نماز انہوں پڑھنی نہیں سکھائی۔ اے 2 بندے نے اگر انہاں دی زندگی اکو جئی نہیں نا تے انہاں دی موت بھی اکو جئی نہیں، اگر موت اکو جئی نہیں نا تے موت تو بعد والی زندگی بھی اکو جئی نہیں۔ اوے میرے ویرو تے دوستو تے بچیو تے بزرگو، مینوں یقین ہو گیا کہ تسی سارے غور نال میریاں گلاں سن رہے ہو، میں تواڈوں دعاواں دیندا جا رہا ہاں، میں راضی جا رہا ہاں تواڈے تے، اللہ تے نبی بھی تواڈے تے راضی ہوئے۔ میں جدوں لاہور جانا وا تے مینوں 2 بادشاہاں دیاں قبراں نظر آندیاں، ایک راوی دے ارلے کنارے، ایک راوی دے پرلے کنارے، راوی دے ارلے کنارے بادشاہ شاہ جہان دی قبر ہے۔ آؤ میں تانوں دی قبر تے لے جاواں۔ اے او بادشاہ ہے جڑا 3 ملکاں دا حکمران رہیا ہے، پاکستان، ہندوستان، بنگلہ دیش تے چوتھا برما۔
4 ملکاں دا حکمران رہا ہے، ایک اشارہ کر دے وے آرنا تے ہندوستان دیاں تقدیراں بدل جانیاں سن۔ ادھے سیاہ نال سفید تے سفید نال سیاہ اشارے نال ہو جاندا سی۔ آؤ میں تانوں دی قبر وکھاواں، ایک گمنام جے قبرستان دے اندر ادا مزار موجود ہے، اودی بیٹی زیب النساء دی قبر بھی نال ہے، اودی بیوی دا مزار بھی نال ہے، جدی یاد پیچھے انہیں آگرے دے اندر تاج محل بنایا۔ آج پوری دنیا چ لوگ وہ محل ویکھن آندے نے، بادشاہ شاہ جہان نہ بنیا ہویا اس بیوی جدے واسطے انہیں محل بنایا۔ آؤ میں اس بیوی دی تانوں قبر وکھاواں، بادشاہ شاہ جہان دی بیوی دا مزار، بیٹی دا مزار۔ جواری جوئے لا کے بیٹھے ہوئے بلیاں تے کتے بادشاہ دی خبر تو ٹپ ٹپ کے آر پار پہ جانے، حتیٰ کہ دائیں بائیں کوئی باڑ نہیں، کوئی چیز نہیں۔ اے او بادشاہ ہے جڑا 3 ملکاں دا حکمران رہا ہے۔ تے راوی دریا دا پل کراس کرو، اگے جاؤ، اگے ایک اور بادشاہ دا مزار ہے، اور اس دی قبر دے سامنے چٹا جہا ماربل دا برانڈا ہے، تے متھے تے لکھیا ہویا گنج بخش فیض عالم۔ کیا ہو گیا جی؟ ایک باری پھر بولو، ہائے ہائے ہائے۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملا را رہنما۔ راتی جاؤ تاں، دہاڑی جاؤ تاں، گرمیاں جاؤ تاں، سردیاں جاؤ تاں، اوے عمران خان دے دور بھی جاؤ تاں، میاں محمد نواز شریف دے دور بھی جاؤ تاں، تانوں لنگر بھی ملے گا، دعاواں بھی ملن گی، جھنڈے بھی ملن گے۔ تے میاں صاحب کہندے نے کہ ولی اللہ دے امر دے نائی تے کر دے پردہ پوشی، او کی ہویا جے دنیا تو اے ٹر گئے نال خاموشی۔ سکیاں درختاں کدے ہرا نہیں ہونا، تے انہاں ہریاں وی سک جانا، او مویاں بندیاں کدے مڑ نہیں آنا، تے اساں زندیاں وی مر جانا۔ او دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نو کی خبراں، یار جناں دے موت نے مارے، او تک تک رون دے قبراں، جڑے کہندے سی مرانگے نال تیرے، اجے انہاں وی بازیاں ہاریاں نے، جڑے ترس دے دید نو دنے راتی، اجے انہاں وی باریاں ماریاں نے، جدوں خزانے باغ وچ وال کھولے، پنچھی اڑ گئے مار اڑاریوں نے، او محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والدیاں سچیاں یاریاں۔
بس کر میاں محمد بخشا تے موڑ قلم دا گھوڑا ساری زندگی اے دکھ نہیں مکنے تے ورکا رہ گیا تھوڑا او لے او یار حوالے رب دے تے ملنا جاندی واری اس ملنے نو یاد کرے سے تے روسیں عمران ساری لے او یار حوالے رب دے تے ملے 4 دنا اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے میں اپیل پہ کرنا آخر تے بھائی میرے نال مل کے پڑھ لا الہ اللہ کریم آپ سب حضرات کی حاضری کو اپنی بارگاہ لا یزال میں قبول فرمائے۔ میں قبلہ پروفیسر معروف صاحب کی قیادت میں جتنے بھی علماء کرام تشریف فرمائے ان سب کا بہت ممنون ہوں، اور اج دی محفل نے تمام میزباناں ممنون ہوں۔ اللہ انہاں نے دیوے بلنے رکھے، بوئے کھلے رکھے، اور انہاں نے ویڑے کدے خزان آوے بہارا رون آمین۔ ذرا کنجوساں نہیں سخیاں آمین۔